ایک میڈا نو ہی تے دو میڈا بال ہی ایک میڈا خاون کونے. اچھا اے جڑے ٹائم پانی آئے تھوکو اے میں سو تھا سریکی دی گل کراں یا اردو دے وچ؟ سریکی دے وچ. چلو ٹھیک ہے. اے پانی جڑے ٹائم آئے تھوکو کیویں پتہ لگے کہ پانی آ گئے یا کوئی لوکاں دی حال چول کیا حساب ہے؟ تساں ذرا تفصیلی حال دیو. اعلان تیندا ہے نا اسا سامان سنبھلندی پی نہ سکنے پیسے جو گڈی نہ پوتے باہر کڈو تے نہ ساڈے جانے ہن یکے نالے تے کڑے ہن پانی سنبھلندی پین میں سامان جلدی جلدی پتر کو آکھی مکے سامان باہر کڈو کمرے اتے آندے پین جو سامان کمرے دے تھلے نہ ونجے ایتا ڈگ مارا ویسا نکل گئی جواترے دے گھر رات تستی کل تستی ہجون میں آئے میں کو سمجھ نہیں آندا جو میں سامان کو کیا کرا اے نال گوانڈی کو آکھی مکے سا کو توڑا جائے دے وہ جو سامان سنبھال گنو اتے والا بار شاندائی ہوئے یک سامان میڈا ختم تھی ویسے کوٹی تو ہوئے جو میڈا ڈاون تے کڑے ہیں نا. کوئی آدمی آیا ہے توارو؟ جی نہیں سارا کوئی آدمی نہیں ہے. کل صرف ایک ٹائم دی روٹی گوانڈیاں دے گھر ہوئی ہے جرے میں کادے رات لے برات میں تا بکے سوتے رہے. کوئی سارو نہ امداد والے نہ کوئی حال چمن والے. میں تو دے پے کہ شمس بھائی دا گھر پوری طرح دے ڈیمیج تھی چکے تے بہت سارے لوگ سننا نہیں چاہتا پے کہ بھئی نویلے دا نقصان نہیں تھیا نہیں لیکن اسلام آباد کلونی ہے ڈرین تے بالکل نال ہے. اے جڑا نکاسی والا پانی ہے ایوں نکاسی والے پانی انہاں گھراں کو ڈیمیج کیتے پرو کو جڑا پانی ہے انہوں جڑے ایندے موگے ہن پے ڈرین دی نکاسی دے او بند کیتے ہن جو پانی والا واپسی آندا انہاں گلیاں دے وچ تاکہ پانی جڑا سارا پریشر بنے اے سارے گھر ڈہ گئے. جی تساں دے پے میرے کیمرے دے اوتے. وعلیکم السلام. چاچا تساں میرا خیال ہے اسلام آباد کلونی دے رہائشی وے ایتھے ہی اپنا گھر کیتا ہویا وے. اچھا اے جڑے ٹائم تہاڈے گھر دے وچ پانی وڑے تساں کتھا مصروف ہوے؟ باہر موگے تے مصروف آسے. اچھا موگے تے ڈرین تے مصروف آسے. اچھا کیونکہ انہاں لوکاں کو بچیندے آسے جڑے اگو 5 سالے. اچھا اپنے گھر کو سنی ہو کیتا. چاچے دا آکھن اے پیا کہ بھئی اساں موگے تے مصروف آسے جو موگے والا جڑا پانی ہے پائپ والا او نکل کے این پوری آبادی کو نہ یو کرے نقصان دے وے تا اون مصروفیات دے وچ جڑا بارش دا پانی ہے این چاچے دے گھر دے وچ داخل تھی گئے اور ایندا گھر پوری طرح تے مسمار تھی چکے. اپنے گھر دی قربانی دے کے ای پورے نویلے شہر دی آبادی کو بچائے. این ٹائم میں موجود ہاں تحصیل پروا ہزارہ پل دے اوتے اتنا نال ایک متاثرین ہے پیا او کچھ آکھنا چاہندے ناظرین کو دیکھا. السلام علیکم. وعلیکم السلام. صحیح تساں ناظرین کو کیا پیغام دینا چاہندے وے دساؤ رے گا. بھئی اساں پیغام دینا چاہنے ہیں جیرے ووٹ ہوون اے سیاستی ساڈو آوینن ووٹاں کیتے ہن انہوں انتے نہیں آندے سردار امتیاز خان بلوچ ساڈے اپنے تحصیل پروادا ملک فاروق ارشد ملک تھی گیا. اساں بہت بڑے شکر گزار ہیں فخر خان دے کیونکہ جیشو فرد ہے سا کو امداد کیتی ہے ایکسیویٹر دیتی ہے ساڈا بچا پوجان بہو کیتے. اے سردار اگر ساڈو آنن تے انہاں کو اٹیک تھی ویندے جو بھئی اساں متا مر ونجوں. اے صرف اپنے گھراں کو بچائی پن جتا پانی دی پھینک کونی آ کے دیکھن تا خالی ایو کچھ پوچھے نہ چا جتنا راشن گئے ساکو راشن دینی ساکو خالی ایو کچھ ساڈو لگے میں نا ساڈا دل خوش تھی ونجا بھئی ساڈے بھیرائن ساڈے سیاستی ہیں ساڈو آگن